جدوں جنگ احد دا واقعہ پیش آیا نا، اللہ اکبر، اللہ تعالیٰ دیاں مرضیاں، چاندو نوجوان جنہاں نو اللہ دے نبی نے ایک ٹیلے تے کھڑا کیتا سی کہ تسی اپنی اس جگہ نو نہیں چھوڑنا، ہونا جدوں غلطی کیتی انسانی ناتے نال جگہ چھوڑی نا تے مسلمانہ تے کافران دا حملہ دوبارہ ہویا، او جڑی جناب فتح سی شکست دے اندر بدل گئی، اور کافی سارے نبی پاک دے صحابہ شہید ہو گئے، اور دیگر زیادہ تر نبی پاک علیہ السلام سمیت نبی پاک دے یار اللہ اکبر زخمی ہو گئے، نبی پاک بھی زخمی ہو گئے۔ اس کیفیت دے اندر جدوں مسلمان پریشان ہو کے مدینہ طیبہ دے ولوٹے تے نبی پاک علیہ السلام نو خیال آیا اے جڑے مشرکین مکہ نے اے ساڑے کڑوں اللہ اکبر فاتح بن کے واپس گئے نے، ہو سکتا ہے کہ دوبارہ آکے مدینہ طیبہ تے حملہ کر دے من کہ مسلمان پریشان نے، مسلمان غم زدہ نے، اگر حملہ کرنگے اسی کرانچ بیٹھے ہوئے تے پھر ساڑا اللہ اکبر نقصان زیادہ ہو جائے گا۔ میرے پیغمبر نے فوراً صحابہ نو جمع کر لیا ہے، فرمایا صحابہ میں نو انج لگ دے کہ مشرکین مکہ واپس پلٹنگے اور مدینہ طیبہ تے حملہ کر دینگے، ایتھے ساڑے بچے بھی نے، ساڑیاں عورتاں بھی نے، اللہ اکبر، لہذا سانو مدینیوں باہر جا کے انہاں دا پیچھا کر کے رستے چنوں نو روکنا چاہیے دائے تاکہ مدینے اندر قتل و غارت نہ ہوئے۔ اللہ اکبر، صحابہ زخمی بھی سن، صحابہ دے پیارے شہید بھی ہو چکے سن۔ اس کیفیت دے اندر جدوں نبی پاک نے حکم دیتا تے صحابہ نے یہ نہیں آکھے اللہ دے نبی جنہاں نو لے کے آئے ہیں انہاں نو دفنانا باقی ہے، اللہ دے نبی ساڑھے زخم تے پرے کوئی نہیں، بلکہ نبی پاک نے حکم دیتا ہے۔ صحابہ کہندے نے سونیا سمینا وعدانا، اللہ دے نبی اسی حاضرہ چلو کتے چلنا ہے۔ صحابہ نبی پاک دے نال ٹر پے۔ اللہ تعالیٰ نے انہاں لوگاں دے متعلق آیت کریمہ نازل فرمائی، فرمایا او لوگ جڑے ہر طرح دی پریشانی دے باوجود، زخمی ہون دے باوجود اللہ دے رسول دے حکم تے لبیک کہندیاں نال چلے، انہاں لوگاں واسطے کائنات دے رب نے اجر عظیم تیار کیتا ہے، بڑا اجر تیار کیتا ہے۔ مسلم شریف دی روایت سیدنا حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالی عنہ ایک دن سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے کول بیٹھے نے تے ماں جی فرما دیاں نے اے عروہ پتہ ہے تو کنہ دی اولاد ہے؟ اللہ اکبر، جنہ دے بارے اللہ نے آیت نازل کیتی ہے، مولا کریم نے جنہ دے بارے اس گل دا اعلان کیتا ہے۔ اللہ فرماتے نے الذین استجابوا للہ والرسول من بعد ما اصابہم القرح للذین احسنوا منہم واتقوا اجر عظیم۔ فرمایا عروہ تو انہاں دی اولاد ہے، اللہ اکبر، جنہاں نے زخمی ہون دے باوجود، تکلیفاں ہون دے باوجود ہمیشہ اللہ دے رسول دے حکم تے لبیک آکھے آئے۔ اللہ اکبر، کی مراد ہے کہ تیرے باپ زبیر نے بھی لبیک آکھیا اور تیرے نانے ابو بکر نے بھی لبیک آکھیا۔ سیدنا حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ او میرے پیغمبر دی عظیم صحابی نے اللہ اکبر فیصلہ بادیو اسلام دی خاطر سب تو پہلی تلوار جڑی اللہ اکبر ہوا دی اندر لہرائی گئی وہ حضرت زبیر بن عوام نے لہرائی سی۔ آپ نے جنہوں نبی پاک تے ایمان نے آندہ، آپ دی عمر 15 یا 16 سال دی عمر سی تے مکے دے اندر اللہ اکبر لوگاں نے ایک گل پھیلا دی تھی کہ مشرکین مکہ نے نبی پاک نو گرفتار کر لیا ہے اور آپ نو عذیت دیتی جا رہی ہے۔ حضرت زبیر دے کنہ تے گل پہ گئی، حالانکہ 15-16 سال دے نوجوان نے انج تلوار میان وچ بار کڈیے ہوا چ لہراندے ہوئے مکے دیاں گلیاں چ پھردے پئے۔ لوگوں مینوں دسو آمنہ دلال کیتے، دسو میرے آقا تے میرے مرشد کیتے نے۔ چلدیاں نبی پاک نال ملاقات ہوئی، آقا فرماتے نے زبیر تلواراں لہراندا ہویا اج میدان اندر کس واسطے نکلے ہیں؟ اللہ دے نبی میں تہاڈی حفاظت واسطے نکلے
نکلیا وا میں تہاڈی مدد واسطے نکلیا وا مینوں پتہ لگیا ہے کہ مشرکین مکہ تانوں گرفتار کر لیا ہے تے آقا فرماتے نے زبیر میں بالکل ٹھیک ہاں کسی نے غلط خبر پھیلائی ہے ہاں زبیر اگر واقعی مکے والے مینوں گرفتار کر لیندے پھر تو کی کردا اللہ دے نبی میں چن چن کے بندیاں دیاں گردناں اتار دیندا جنہاں میرے آقا نوں گرفتار کیتا جنہاں میرے نبی نوں اذیت دتی میں ٹکڑے کر دیندا انہاں کافراں دے میرے پیغمبر نے دعاواں دتیاں مفسرین اور محدثین لکھ دے نے اللہ اکبر اے پہلی تلوار ہے جڑی اسلام واسطے نبی سلطان دی جناب حفاظت واسطے لہرائی گئی ہے اے جناب اللہ تعالی نے اعزاز حضرت عبداللہ بن زبیر حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ عطا کیتا ہے کون حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ تسی مشہور زمانہ دی سنی ہوئی ہے علماء دے کولوں کئی مرتبہ اللہ اکبر ایک دن حضرت زبیر رضی اللہ تعالی عنہ اور ایک انصاری نوجوان دے درمیان تلخ کلامی ہو گئی آپس دے اندر انہاں دا اختلاف بن گیا جھگڑا بن گیا جھگڑا کس گل دے اندر ہے خیبر دا موقع ہے تے خیبر تے جدوں اللہ نے فتح عطا کیتی اوتھوں کئی جناب زمیناں وی مال غنیمت اندر آئیاں تے کچھ زمین حضرت زبیر دے سے اندر بھی آ گئی انصاری دی زمین نال لگ دیے تے پانی جڑا نالے دا آندا ہے نا حضرت زبیر دی زمین نو پہلے سیراب کردا ہے تے انصاری اختلاف کرن لگ گیا اونے کیا پانی مینوں پہلے چاہیدا ہے حضرت زبیر کہندے پانی میری زمین تو گزر کے آندا ہے پہلے میں اپنی زمیناں سیراب کراں گا اللہ اکبر مقدمہ نبی پاک دی عدالت تے آ گیا تے آ کے نبی پاک علیہ السلام نو کہن لگے سونےو تسی فیصلہ کرو نا تے نبی پاک نے پوچھیا تسی دسو زمین او جنالے دے اس نہر دے زیادہ قریب کی دیے تے حضرت زبیر فرماندے اللہ دے نبی میری زمین زیادہ قریب ہے تے میری زمین تو پانی گزر کے ہی اگے جائے گا تے آقا فرماتے نے زبیر اپنی زمین نو چھیتی سیراب کر کے اپنے پرہاول بھی پانی جلدی توڑ دیا کر جدوں اینی گل کیتی نا تے انصاری نوجوان کہندا اللہ دے نبی زبیر تہاڈی پھپھی دا پتر ہے اس وجہ کر کے تسی او دے حق وچ فیصلہ کر دیتا ہے تہاڈا قریبی رشتہ دار ہے تاں تسی او دا جناب اللہ اکبر اون دے حق وچ فیصلہ کیتا ہے تے نبی پاک علیہ السلام گل سن کے غصے اندر آ کے آقا فرماندے نے اللہ دے بندیا میں تے تیرے واسطے اچھی گل کیتی سی انصاف دی گل کیتی سی لے میرے ویر زبیر اج دے بعد تو پہلے اپنی زمین نو چنگی طرح سیراب کرنا ہے کناریاں تک پانی آ جائے تسلی ہو جائے پھر تو بچیا پانی دے ول چھوڑنا ہے اللہ اکبر یہی موقع ہے حضرت زبیر فرماندے نے اللہ نے مینوں اے شان دتی کہ اس واقعہ دی وجہ کر کے اللہ نے قرآن پاک دی صحت نو نازل فرمایا اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم اللہ تعالیٰ فرماتے نے دنیا کائنات دے لوگو اے کائنات دے لوگو اسی اپنے پیغمبر نو تواڈے واسطے حاکم بنا دیتا ہے جج بنا دیتا ہے اسی اپنے نبی نو تواڈے واسطے مرشد بنا دیتا ہے جیڑا فیصلہ آمنہ دلال کر چھڑے گا او دیتے تسی اپنا دل تنگ نہیں کرنا اگر تسی او دیتے اعتراض کیتا تسی مومن ہی نہیں ہوگے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم اللہ فرماتے نے انی دیر تک کوئی بندہ مومن ہو ہی نہیں سکتا سونیا جنی دیر تک کے لوگ تانوں اپنا حاکم تسلیم نہ کر لین اللہ اکبر اپنا لیڈر تسلیم نہ کر لین